اپنے وچ تے لوکاں دے وچ فرق رکھو۔ اپنا لوکاں دے نال موازنہ نہ کرو، کیونکہ موازنہ جیہڑا ہوندا اے، ایہہ سکون تباہ کر دیندا اے، تہاڈی رات دی نیندر خراب کر دیندا اے۔ وئی جیویں دے اوہنے کپڑے پائے نیں، میں وی اونج دے کپڑے پانے نیں۔ جیویں دی اوہنے جتی پائی اے، میں وی اونج دی جتی پانی اے۔ جیویں دی اوہنے گھڑی بنھی اے، میں وی اونج دی گھڑی بنھنی اے۔ نہیں، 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 موازنہ نہ کرو کہ فلانے کول گڈی اے، میں وی اونج دی گڈی لینی اے، فلانے دی کوٹھی اے، میں وی اونج دی کوٹھی بنانی اے، فلانے دا ڈیرا اے، میں وی اونج دا ڈیرا بنانا اے۔ یعنی کہ کسے نال موازنہ نہ کرو۔ تہانوں اللہ پاک دی ذات نے وکھریاں بنایا، اوہنوں اللہ پاک دی ذات نے وکھرا بنایا۔ عین ممکن اے اللہ نے جو تہانوں دتا اے نا، جی کرے تے اوہ اوہدے کول نہ ہووے۔ سو اللہ نے کوئی وی چیز بیکار، فضول، بے مقصد پیدا نہیں کیتی۔ تہاڈا وی زندگی دا اک مقصد اے۔ جیویں علامہ اقبال فرماندے سن نا کہ میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، میں اسی لیے نمازی۔ سو تہاڈی وی زندگی دا اک مقصد، اک مشن، اک پلان اے۔ میں تہانوں ایہہ عرض کرنا، ریکویسٹ کرنا، نوجواناں نوں پیغام دینا، سب توں پہلاں اپنے دل دے وچوں موت دا خوف کڈھ چھڈو کہ اساں مر جانا اے۔ اک ایہہ خوف کڈھو، کیوں کہ جدوں موت دا خوف ہوندا نا بندے نوں، اوہ اگلا سٹیپ چکدا ای نہیں، اوہ اگلا قدم اٹھاندا ای نہیں۔ اگلا قدم اودوں بندہ اٹھاندا، کھل کے بندہ کم اودوں کردا جدوں اوہدے دل دے وچوں موت دا خوف نکلے گا۔ لیکن موت نوں یاد رکھیا کرو، لذتاں نوں ختم کرن والی موت، رنگینیاں نوں ختم کرن والی موت نوں بھلاؤ نہیں، لیکن موت توں ڈرو نہ۔ کم ای انج دے کرو ہاں کہ تہانوں ایہہ خوف ای نہ ہووے کہ میں مر جانا اے۔ مراں گے، اگے جاواں گے، اسی اوہ نظارے ویکھاں گے، اوہ چیزاں سانوں ملن گیاں جنہاں دا ساڈے نال وعدہ کیتا گیا اے۔ اک پیغام دینا چاہنا۔ حضرت زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کھانا تقسیم پئے کردے سن تے انج لمی ساری قطار لگی ہوئی سی۔ انج اک سائل نوں کھانا دیندے، اوہ کھانا لیندا تے سائیڈ تے ٹر جاندا۔ اگوں دوجا آؤندا، اوہنوں کھانا دیندے، اوہ سائیڈ تے ٹر جاندا۔ اگوں تیجا آؤندا، اوہنوں کھانا دیندے، اوہ سائیڈ تے ٹر جاندا۔ اک آیا، اوہنوں کھانا دتا تے اوہ سائیڈ تے نہیں گیا۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دی طرف، چہرے دی طرف انج ویکھی جاندا اے۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، جاندا نہیں؟ عرض کردا، سوہنیا، مینوں پہچانیا جے میں کون ہاں؟ امام زین العابدین فرمان لگے کہ جدوں لوکی ساڈے تے ظلم کردے سن نا پئے، کوئی پتھر مار رہیا سی، کوئی کنکر مار رہیا سی، جدوں لوک زیادتیاں پئے کردے سن، توں اوہناں لوکاں دے وچ شامل سیں، میں تینوں جاننا۔ رو کے تے آکھن لگا، امام جی، اساں تہاڈے تے پتھر برسائے، کنکریاں برسائیاں، تہاڈے نال زیادتیاں ظلم کیتے، تسی اوہ سارا کجھ جانن دے باوجود وی مینوں کھانا دے رہے او۔ امام زین العابدین فرمان لگے، بیلیا، اوہ تہاڈا سلوک سی، ایہہ ساڈا سلوک اے۔ جیویں تساں کیتا سی، جے اسی وی اونج ای کریے تے تہاڈے تے ساڈے وچ فرق کیہڑا رہ جاوے؟ یہ نسل کریموں کی، لجپال گھرانہ ہے۔ جیویں تساں کیتا اے، جے اسی وی اونج کریے، تہاڈے ساڈے چ فرق کیہڑا رہ جاندا؟ سو اس واسطے اپنے وچ تے لوکاں چ فرق رکھو کہ جیویں کوئی کردا اے، اساں وی اونج نہیں کرنا۔ تسی اپنی شان دے مطابق، تسی اپنے رتبے دے مطابق، تسی اپنی تربیت دے مطابق اگلے دے نال سلوک کرو۔